یا نبی اللہ میں ماں دیاں بھی خدمتہ کرنا باپ دیاں بھی خدمتہ کرنا یا نبی اللہ میں اپنے ہاتھاں تے پا کے اپنے باپ نو دعائی بھی لیا کے دینا انہاں ہاتھاں تے پا کے اپنے باپ نو پیشاب بھی کروانا اپنی وڈیری ماں نو جا کے دعائی بھی لیا کے دینا میری اماں بیمار ہے او دے آنکھیں بھی لگنا میری ماں جتھے بھیجدی رہی ہے میں ماں دے آنکھیں لگ کے جاندہ رہا کدے کوئی نکاری نہیں کیتی کدے ماں دے اگے نہیں بولیا اج دا نوجوان اگر ماں کہہ دے پترا مینوں دعائی لیا دے پترا مینوں فلانی چیز لیا دے اج دا نوجوان کہندا ہے اما میرے کول وقت کوئی نہیں اما میرے کول ٹائم کوئی نہیں میں اپنے یاراں نوں ٹائم دیتا ہے اما میں پہلے اپنا کام کرنا ہے اما پھر تیرا کام کراں گا لیکن اس نوجوان وال ویکھ او ماں دا خدمتگار نوجوان وال ویکھ او وڈیرا باپ دیاں بھی خدمتاں کری جا رہا ہے اپنی وڈیری ماں دیاں بھی خدمتاں کری جا رہا ہے او دے والدین جیویں کہندے رہے مندا رہا ہے اللہ کریم نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا انشکر لی والی والدیک اللہ نے فرمایا کہ میرا بھی شکر ادا کرتے اپنے والدین دا بھی شکر ادا کر عرض کہتے یا رب العالمین تیرا شکر کیے تھے والدین دا شکر کیے اللہ نے فرمایا کہ میرا شکر اے بے کہ نماز پڑھ روزے رکھ صدقات دے نیک اعمال کر اے میرا شکر ہے یا رب العالمین اے والدین دا شکر کیے اللہ نے فرمایا والدین دی آنکھیں لگ ان دی خدمت کرو ان دی سیوا کر جیویں جیویں کہندے نے اوویں وانت اے والدین دا شکر عرض کیتی یا رب العالمین اگر تیرا شکر ادا کریے نمازاں پڑھیے روزے رکھیے صدقات دئیے حج کریے عمرہ کریے تے والدین دی نافرمانی معاذ اللہ کریے تے کیا اپنی نمازاں قبول کر لویں گا اپنے روزے قبول کر لویں گا اپنے حج تے عمرے قبول کر لویں گا اللہ فرمائے میں تیری نمازاں دی کوئی لوڑ نہیں جو تو والدین دا گستاخ ہے پتہ چلیا نمازاں او دیاں قبول روزے او دے قبول صدقات او دے قبول عبادتاں او دیاں قبول جڑا والدین دی خدمت کردا ہوے گا میں اج دم اس محفل دا عنوان او دے حوالے دے نال ماحول دے حوالے دے نال میں سمجھا کہ عظمت والدین دوواں دی گل کیتی جاوے دسیا جاوے کہ ماں بھی کنی ضروری ہے اے باپ بھی کنا ضروری ہے انہاں دوواں دی خدمت کران گے تے پھر معاشرے دے اندر کامیاب ہوواں گے وقت نو ضائع کیتیاں بغیر انہاں دی شان وچ اللہ نے قرآن نازل کیتا تے میں پڑھا قرآن جے بولو سبحان اللہ قرآن دے نال تے ہاتھ چوکے بولو سبحان اللہ سجے کھبے ویکھو جیڑا ہاتھ نہیں چوکدا نال دا سہارا کراوے تے اونچا جہا ہاتھ چوکے بولو سبحان اللہ میں دعا کرنا میرے مرشد آمین بول دا یا اللہ جیڑا قرآن دے نال سبحان اللہ بولے مدینے چلا جاوے تے یا اللہ تیرا جاندا کچھ نہیں جیڑا اس تو اونچی آواز نہ بولے اپنی امی دے ابو دے نال عمرہ کرن چلا جاوے تے یا اللہ جیڑا اس تو اونچی آواز نہ بولے اج رات نو آنکھ لگے قرآن والے آقا دی زیارت نصیب ہو جائے سنیں گا قرآن اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ کریم نے ارشاد فرمایا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اگلے مقام تے اللہ نے فرمایا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اگلے مقام تے اللہ نے فرمایا اُخْفِضْ وَلَا تَنْهَرْهُمَا اگلے مقام تے اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اگلے مقام تے اللہ نے فرمایا انشکر لی وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ اللہ
نے فرمایا میں بار بار قرآن دے اندر فرمایا کہ میری بھی عبادت کرے آؤ جائی میرے نال کسے نو شریک نہ ٹھہرایا آؤ جائی اللہ نے فرمایا میں اولاد یعقوب دے کولوں وعدہ لے آؤ اے اولاد یعقوب میرے نال کسے نو شریک نہیں ٹھہرانا میرے نال کسے دی عبادت نہیں کرنی اللہ نے فرمایا جدوں میں اے وعدہ لے آؤں پہلی شرط یہ رکھی وَبِالْوَالِدَيْنِ احسانا فرمایا اپنے تو بعد والدین دی خدمت دی گل کیتی ہے عرض کیتی یا رب العالمین پھر اللہ نے فرمایا جڑا والدین دی خدمت کرے گا اور دنیا قبر و حشر دے اندر کامیاب ہو جاوے گا انہوں شانہ بھی دے دیواں گا انہوں مقام بھی دے دیواں گا عرض کیتی یا رب العالمین اج لوکاں نوں دسیے کہ والدین دی خدمت کرو رب شانہ بڑیاں دیندا ہے لوگ کہندے نے ساڈے سامنے کوئی دلیل رکھا لوگ کہندے نے ساڈے سامنے کوئی آئیڈیل رکھا جن نے والدین دی خدمت کیتی ہوے رب دنیا تک دا نا دنیا والے چپ دے ہون اللہ فرمایا میں دلیل بھی رکھ دیتی اللہ نے فرمایا جن نے والدین دی خدمت کیتی ہے کوئی خواجہ دا سکرنی بن گیا ہے جن نے ماں باپ دی خدمت کیتی ہے کوئی با یزید بستامی بن گیا پتہ چلے گا جڑا والدین دی خدمت کرے رم دی دنیا تک او دا نہ رہندا ہی ہوندا جے حضور آسان کر کے سمجھا دیں مجھے جملے دی سمجھ آبے تو اچھا جا بولے جے سبحان اللہ اب وڈیرے لوگ زیادہ میری گال دا انصاف کرے آجے میں نو سچی دوستو میں جملہ بولے اللہ فرمائے جڑا والدین دی خدمت کردہ ہوئے گا دنیا قبر و حشر دے بچ انہوں عزتہ میں دمانگا اے رب نے فرمایا میں نو سچی دوستو اپنی ایمان در جنال دسے آجے یار جڑا والدین دی خدمت کردہ ہوئے والدین کی دے اپنے ماں کی دی اپنی باپ کی دا اپنا جڑا انہ دی خدمت کردہ ہوئے گل سمجھ کے پھر ضرور بولے آجے حق نہ رکھے آجے جڑا اپنی ماں تے اپنے باپ دی خدمت کردہ ہوئے ہاتھ انہ دے قدم پیر دبانا دور دی گال لے او جی میں کہن او میں مننے انہ دے آنکھیں لگ دو ہوئے میں نو سچی دوستو کوئی وڈیرا بابا بیکھے یا کوئی محلے دار بیکھے انہ جوان گلی جے وچ جاندہ ہوئے تو لوگ پتہ کی بیکھے آندے نے نوجوان بڑا چنگا ہی اپنے والدین دا بڑا فرما برداری محلے دار شاباش جنہوں خدمت اپنے ماں باپ دی تو شاباش محلے والیاں دی خدمت اپنے پیو دی تو شاباش محلے والیاں دی جدو اللہ نے فرمایا کہ میں تنوں شان دمانگا تو پچھے گل کڑی رہ جاندی ہے پچھے گل کڑی رہ جاندی ہے بس میں ایک گل سناما چند منٹاں دے اندر میں دسا لگا ہوں جیڑا ماں تے باپ دی خدمت کرے اج بائی حسنین صاحب ان اپنی والدہ دا ختم پاک اج انہ دو سالے ثواب دی محفل سجائی تو انہ دی ماں قبر دے اندر بڑی راضیاں ہونگیاں کہ میں چنگی اولاد چھڑ کے گئی ہاں جڑی میں نے پھلی نہیں بلکہ قرآن پاک کٹھے کروا کے پڑھائیاں کروا کے اللہ دا کلام کملی والے دا فرمان پڑھ پڑھ کے میری روح میں بخشوا رہے آئے اج میں دسا لگا ماں کہ جڑا والدین دی خدمت کرے تو رب دنیا بچ کیمیں مقام دیندہ دے حضرات گرامی توجہ فرمایا دے اللہ تے نبی حضرت سلیمان علیہ السلام تخت بے کے اڑ دے جا دے اللہ نے فرمایا کہ ہوا دے بچ تخت لے کے جاؤ سلیمان علیہ السلام تخت بے کے چل دے جا رہے حکم ہویا کہ او دریا دے کنارے تے تخت زمین تے اتار دیو آپ نے تخت زمین تے اتارے حکم ہویا کہ دریا والا بکھو دریا دے فلانے کون چے بکھو اللہ دے نبی نے جدو دریا دے بچ بکھا تے بچ نور دیاں لاٹا پہیاں نکل دیاں میں اچھا بولو سبحان اللہ نور دیاں لاٹھاں پہیاں نکل دیاں نے حکم ہے کہ جتھا نور پہیاں نکل دائے نا اس جگہ نو باہر لکے آؤ سلیمان علیہ السلام نے جنہ دے سردار نو پیجیا کہ جا جتھا نور نکل دائے اس جگہ نو لکے آ باہر جن گیا تے پوندے پیری واپس آ گیا عرض کی تھی حضور تھا نور دا اتنا غلبہ ہے کہ میں نہیں جا سکتا میری برداشت تو بعد ہے ان میرے والا بیکھیا جے مرشد نے مرید صادق والا بیکھیا اپنے مرید صادق والا اسد بن برخیہ والا بیکھیا منہ نہیں کیا اشارہ کیتا بیکھیا جے بس انج ہی فرمایا اے منہ دا اشارہ کیتا کہ چل اسے بلے ٹور پہ ذہن چ خیال آنا چاہیے دا سی کہ میں نو تیرنا بھی نہیں آندہ جنہ دی طاقت میرے تو زیادہ
میرا ایڈا لمبا گوتا نہیں کہ میں بچ جا کے محل نو باہر لے کے آواں تے میں جا کے ڈوبنا ہے، لیکن ذہن دے اندر خیال سے جن نے بھیجا انہیں کو ڈوبنا دینا ہے، جن نے بھیجا انہیں کو ڈوبنا دینا ہے۔ میرا دل کر دے سگال دا ترجمہ کوٹ مٹھن دے تاجدار کو کرا کے دیما، جو بولو سبحان اللہ۔ تھکے تا نہیں نا بھائی، جڑا نہیں تھکیا وہ ہون بولو سبحان اللہ۔ کوٹ مٹھن دے تاجدار نے قلم اٹھائی تا فرماتے نے عملہ والے لنگ پار گئے، عملہ والے لنگ پار گئے، تے غافل گو تے کھاندے غلام فریدہ اڈ بننی دے دے، غلام فریدہ اڈ بننی دے دے، اندے کامل پیر جنا دے۔ بس اختصار نہ عرض کرا آپ گیت جا کے محل بار لے کے دو رباطاں، ایک تو تالا کر لیا، ایک دے وچے محل دو ٹکڑے ہو گئے۔ منو وقت آساس میں اس تامہ دے اندر رہ کے تقریر کرانگا۔ انہوں آپ نے ویکھیا سامنے کا باب بے کے اکھاں بند کر کے اللہ اللہ ہویا کردہ ہے۔ سلیمان علیہ السلام نبی اس بابے دے کول گئے، حسنین بھائی تے جا کے بابے نے پوچھتے نے بابا اتھے کدوں دا رہ رہے ہیں تو سمندر دیاں تیمہ دے بچ محل دے بچ کلہ ہی رہ رہے ہیں، دس کدوں دا رہ رہے ہیں؟ آخدہ حضور میں ابراہیم علیہ السلام دے زمانے دا ماں تے بس میں نہیں پتا کنے سال ہو گئے۔ حضرات گرامی آپ نے فرمایا کہ اے بابا دس شان کتھوں لئیا، اے مقام کتھوں لے آئی؟ اتھے واسنا جتھے جنہ دا سردار نہیں جا سکیا، اتھے واسنا ہے جتھے پانی دا بڑا غلبہ ہے، لیکن تینوں کچھ نہیں ہویا۔ ہن میں نکھیڑ کرن لگا ماں جڑا ماں تے پیو دی خدمت کرے، بیکھ ہن پھر کیویں رب مقام دیندہ ہے۔ نبی بھی انہوں بیک کے سلامہ کر دے ہوندے نے۔ اللہ تے نبی نے جڑے ویلے ہی نگل کی تھی بابے جی دیاں چیخاں نکل گئیاں نے۔ اللہ دے نبی نے فرمایا بابا جی یہ شان کتھوں لئی دے، بابا جی یہ مقام کتھوں لے آؤ دے، اس سمندر دیاں تیمہ دے بچے پہ بس دے آؤ۔ بابا جی دیاں چیخاں نکل گئیاں نے، بابا جی رو کے ہاتھ بان گرد کی دیا نبی اللہ جدہ میں جوان سا میری وڈیری ماں بیمار ہو گئی، میرا وڈیرا باپ لتا مدور ہو گیا، یا نبی اللہ میں ماں دیاں بھی خدمتہ کرنا ہوں، باپ دیاں بھی خدمتہ کرنا ہوں، یا نبی اللہ میں اپنے ناتھاں تے پاکے اپنے باپ نو دعائی بھی لیا کے دینا ہوں، اینا ہتھاں تے پاکے اپنے باپ نو پیشاب بھی کروانا ہوں، اپنی وڈیری ماں نو جا کے دعائی بھی لیا کے دینا ہوں، میری اماں بیمار ہے او دے آنکھیں بھی لگنا ہوں، میری ماں جتھے بھیجتی رہی ہے میں ماں دے آنکھیں لگ کے جاندہ رہا ہوں، کدے کوئی نکاری نہیں کیتی، کدے ماں دے اگے نہیں بولے آؤں، آج دا نوجوان اگر ماں کہہ دے پترا منو دعائی لیا دے، پترا منو فلانی چیز لیا دے، آج دا نوجوان کہندہ ہے اماں میرے کل وقت کوئی نہیں، اماں میرے کل ٹائم کوئی نہیں، میں اپنے یارانو ٹائم دیتا ہے، اماں میں پہلے اپنا کام کرنا ہے، اماں پھر تیرا کام کرانگا، لیکن اس نوجوان والویخ او ماں دا خدمتگار نوجوان والویخ او وڈیرا باپ دیاں بھی خدمتاں کری جا رہا ہے، اپنی وڈیری ماں دیاں بھی خدمتاں کری جا رہا ہے، او دے والدین جی میں کہندے رہے من دا رہا ہے۔ حضرات گرامی عرض کرتا یا نبی اللہ وہ بھی وقت آ گیا ہے ماں دیاں خدمتاں کر دیاں وہ بھی وقت آ گیا میری ماں چار پائی دے ہوتے لیٹی ہے، تے عرض کرتا یا نبی اللہ انہیں میرے ماں دے آخری ساں پہ چل دینے، ماں میرے سامنے چار پائی دے ہوتے لیٹی ہے، میں ماں دے چہرے والے پیا ویکھنا اماں میرے والے پہ ویکھ دی ہے، یا نبی اللہ میرے ماں دی آخری ساں ہور
करीब आई जा रही मां जड़े वेले मैनू वेख रही है इंज करके मां ने हाथ फैला ले ते मां आखदी है वे पुत्रा मैं दुनिया छड़ चली वे पुत्रा मैं दुनिया छड़ चली ओ किन्नू मेरे बाद अम्मा अम्मा आखेगा किन्नू जाके दिल दा हाल सुनावेगा अज तेरी मां तेनू छड़ चली वे पुत्रा या मेरे सीने दे नाल लग जा या नबी अल्लाह जेड़े वेले मां ने हाथ फैला ले मैं जाके मां दे सीने दे नाल लग गया वो आखिरी वारी दा प्यार मैनू पता है दे बाद मां ने प्यार नहीं करना मैनू पता है दे तो बाद मां दी ममता नहीं लगनी मां कदे मेरा मत्था चमदी